علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ آپ اپنے لفظاں دے اندر نظم دی صورت دے اندر بیان کردے نے رب تعالی بندے نو کولوں کی چاہندا ہے کہ بندہ کس طرح دا ہو جائے، رب تعالی کس طرح دی بندے کولوں ڈیمانڈ کردا ہے۔ یعنی بندے دعویٰ کردے نے نا کہ مینوں بڑا پیار ہے اللہ تعالیٰ دے نال، مینوں بڑا پیار ہے رسول اللہ دے نال، تے اس دعویٰ محبت دے بارے اقبال فرماندے نے جے تو محبت رکھنا ہے نا، محبت دا دعویٰ کرنا ہے تے پھر صرف دعویٰ نہ کر، اپنے اندر محبت آڑا او وصف، او طریقہ، او انداز، او کیفیت بھی پیدا کر۔ بس صرف دعویٰ نہ کر، او کیفیت بھی پیدا کر تاکہ پتہ چلے کہ تو واقعی ہی دعویٰ محبت دے اندر سچے ہیں۔ اور اگر تو چاہنا ہے کہ اللہ میری مرضی دے مطابق کائنات دا نظام تبدیل کرے، میں چاہواں اللہ اس طرح کرے، اگر تو یہ چاہنا ہے کہ میں تیرے نال تیرے تو زیادہ محبت کراں تو پھر تینوں کس طرح دا بنن دی ضرورت ہے، اگر تو اس طرح دا ہو جائے گا تو پھر میں تیرے نال اس طرح ہی محبت کراں گا جویں میں اپنے ولیاں دے نال محبت کرنا۔ یہ ساری جڑی صورتحال ہے کہ بندہ کی کردا ہے تو میرا اللہ اس بندے کولوں کی ڈیمانڈ کردا ہے، کیویں دا بنن دا اللہ حکم کردا ہے، اس کیفیت نو علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ قلندر لاہوری آپ اپنے انداز دے اندر نظم دی صورت بیان کردے نے با رب بندے نو آندا کی ہے۔ توجہ ہے تو بولو سبحان اللہ۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے نے محبت کی تمنا ہے تو پھر وہ وصف پیدا کر، محبت کی تمنا ہے تو پھر وہ وصف پیدا کر، محبت کی تمنا ہے تو پھر وہ وصف پیدا کر، جہاں سے عشق چلتا ہے وہاں تک نام پیدا کر، محبت کی تمنا ہے تو پھر وہ وصف پیدا کر، جہاں سے عشق چلتا ہے وہاں تک نام پیدا کر، اگر سچ ہے میرے عشق میں تو اے بنی آدم، اگر سچ ہے میرے عشق میں تو اے بنی آدم، نگاہ عشق پیدا کر، جمال ظرف پیدا کر،
اللہ تعالیٰ اپنے بندے نو کہنا چاہتا ہے اے میرے بندیاں جے دوتا ہے محبت دے اندر سچا ہے پھر عشق والی نگاہ پیدا کرنا، عشق والا ظرف پیدا کرنا، نگاہ عشق پیدا کر، جمال ظرف پیدا کر۔ اور علامہ اقبال فرماندے نے کہ میں تجھ کو تجھ سے زیادہ چاہوں گا، اے میرے بندے میں تجھ کو تجھ سے زیادہ چاہوں گا، مگر شرط یہ کہ اپنے اندر میری جستجو تو پیدا کر۔ یعنی علامہ اقبال فرماندے نے کہ رب آندا ہے میرے بندے میں تینوں تیرے نالوں زیادہ چاہواں گا، لیکن اپنے اندر مینوں چاہن والی جستجو تے پیدا کر، مگر شرط یہ کہ اپنے اندر میرے جستجو تو پیدا کر، اگر نہ بدلوں تیری خاطر ہر ایک چیز تو کہنا، اگر نہ بدلا تیری خاطر ہر ایک چیز تو کہنا، تو اپنے آپ میں پہلے انداز وفا تو پیدا کر، تو اپنے آپ میں پہلے انداز وفا تو پیدا کر، محبت کی تمنا ہے تو پھر وہ وصف پیدا کر۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد رب تعالیٰ جل ذکرہ نے قرآن مجید برہان رشید دے اندر اپنی قدرت دے اتے دلیل کرن والی کثیر تعداد دے اندر آیات کریمہ بیان فرمائیاں، انہاں جو ایک آیت کریمہ یہ وے کہ حضرت ابراہیم علیہ السلام آپ نہ چلے تے چل دے جا رہے نے تے ایک سمندر دے کنارے آپ نے ویکھیا، سمندر دے کنارے ویندے کی نے با ایک لاش پئیے انسان دی، کسے بندے دی، مردہ لاش، مردہ جسم سمندر دے کنارے پڑے۔ حضرت ابراہیم علیہ السلام آپ نے جدوں ویکھیا با اے بندے دا جسم ہے، مردہ ہے، بندہ مر چکے ہے، سمندر دے کنارے پیا ہوئے ہے، تو تسی سمجھ دیو بس سمندر دا پانی ایک جگہ تے رکیا نہیں رہندا، وہ کدی اوپر چڑھدا ہے، کدی اتر جاندا ہے، کدی اوندا چڑھاؤ ود جاندا ہے، کدی وہ نیچے اتر جاندا ہے، اوندا پانی چڑھدا اتردا رہندا ہے۔ آپ کھڑے ہو کے نا وہ منظر ویکھن لگ پے کہ جدوں
یہ پانی سمندر دا کنارے تے چڑھدا ہے تے جڑیاں سمندر دیاں مچھلیاں نے نا وہ اس جسم نو کھاندیاں نے، ان دے جسم دا حصہ مچھلیاں دی پیٹاں دے وچ جاندا ہے، اور باقی جڑے سمندر دے کیڑے مکوڑے ہوندے نے وہ بھی اس بندے دا جسم کھا رہے ہیں۔ جدو پانی چڑھاؤ کردا ہے اس بندے دا جسم سمندر دے کیڑے مکوڑے یا مچھلیاں یا جڑے باقی نے جانور اس بندے دا جسم نوچ دے کھا رہے ہیں۔ جدو پانی اتر جاندہ ہے نا سمندر دا کنارے تو گھٹ ہو جاندہ ہے تے اس وقت جڑے نال جنگل دے درندے رہ رہے نے وہ درندے آ کے تے وہ اس جسم نو کھاندے ہیں۔ اج میں مردہ جسم پیا ہوئے تے کدی کوئی جانور کھا رہے ہیں، کدی کوئی کتا بلا کھا رہے ہیں، کدی کوئی پرندے آ رہے ہیں، کدی کیڑے مکوڑے کھا رہے ہیں۔ یہی صورتحال اس بندے دے نال، مچھلیاں کھا کے اٹھدیاں نے تے جانور آ جاندے نے جنگل دے، پانی اتردا ہے تے وہ جانور بھی کھاندے نے جتنا انہاں کول ہو سکدا ہے۔ جس وقت وہ جانور کھا کے پیچھے ہٹدے نے تے اس وقت پرندے آ جاندے نے، وہ پرندے آ کے بھی اپنا اپنا حصہ اس جسم وچوں کھا رہے ہیں۔ جلے ساری صورتحال ساری کیفیت اور منظر حضرت ابراہیم کلیم اللہ، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام، آپ نے جدو منظر ویکھیا نا تے آپ دے دل دے اندر خیال پیدا ہویا کہ اس جسم ایک کے بندے دا اندا کچھ حصہ مچھلیاں دے پیٹاں دے وچ، کچھ حصہ جنگلی درندیاں دے پیٹاں دے وچ، اندا کچھ حصہ پرندیاں دی پوٹاں دے وچ چلا گئے تے قیامت نو تے اللہ تعالیٰ نے سارے مردے دوبارہ زندہ کرنے نے۔ یہ کیویں سارے زندہ ہون گے؟ یعنی ایک بندے ایک دی حالت بیان ہو رہی ہے تو اندہ اکثر انج ہی ہے، بس جسم ایک کے 70 جگہ تے اندہ گوشت بکھر گیا ہے، یہ کل قیامت نو زندہ کیویں ہون گے؟ اور آپ نو اس چیز دا یقین سی کہ اللہ تعالیٰ ہر چاہت تے قادر ہے۔ اللہ جس طرح اللہ نے عدم تو جسم نو وجود وچ لے آندا ہے، وہ رب بکھرے ہوئے گوشت نو بھی اکٹھا فرما سکتا ہے، لیکن وہ کیویں اکٹھیاں ہونا ہے؟ اے جڑا صورتحال ہے نا، حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کر دیتی کہ رب آرنی کیف تحیی الموتیٰ، یا اللہ، تیسرا سپارہ ہے، حضرت ابراہیم عرض کرتے ہیں یا اللہ ایک کل قیامت نو تو مردے کیویں زندہ کریں گا؟ توجہ ہے، یا اللہ مردے کیویں زندہ کریں گا؟ تو رب تعالیٰ نے فرمایا اولم تؤمن، ابراہیم تسی یقین نہیں رکھ دے تو میری قدرت یقین کوئی نہیں کہ میں مردے زندہ کر سکنا؟ عرض کی تھی بھلا یا اللہ کیوں نہیں، مینوں یقین ہے، میں اس چیز تے ایمان رکھنا کامل یقین ہے کہ تسی مردے زندہ فرما سکتے ہو۔ یا اللہ ولیکن لیطمئن قلبی، لیکن اگر میں شیر دیاں اکھاں دے نال مردے زندہ ہوئے ویکھاں گا نا تے میرا دل مطمئن ہو جائے گا، مزید اطمینان دے اندر پختگی آ جائے گی۔ ہن اللہ دے خلیل دے درمیان گفتگو ہو رہی ہے تو ساری گفتگو نو میرے رب نے اپنے محبوب دے ہوتے قرآن دی صورت وچ نازل فرما دیتا ہے، کیونکہ میرے رب نو پھر جڑیاں گلاں اپنے پیاریاں دیاں چنگیاں لگی دیاں نے میرا اللہ انہاں نو باقی رکھدا ہے تا قیامت۔ تو رب تعالیٰ نے وہ گلاں قرآن جی بیان فرما دیتی ہیں کہ ابراہیم کہہ رہے ہیں یا اللہ مینوں وکھا مردے کیویں زندہ کرنے نہیں جی، تے اللہ تعالیٰ نے پھر حضرت ابراہیم نو وہ مردے زندہ ہون والا منظر وکھایا۔ کس طرح؟ اللہ تعالیٰ نے حکم فرمایا پیارے ابراہیم فخذ اربعۃ من الطیر فصرہن الیک ثم اجعل علی کل جبل منہن جزءا، اے پیارے ابراہیم 4 پرندے پکڑو،
4 پرندے خریدو بازاروں، خرید کے اپنے کول رکھو اور پھر انہاں دے تے اپنے درمیان محبت پیدا فرما لو۔ جڑا جانور رکھیا ہوندا ہے، پرندہ رکھیا ہوندا ہے، بندیاں کبوتر رکھے ہوندے نے، طوطے رکھے ہوندے نے، کئیاں جانور ہے کتے پالے ہوندے نے، گھوڑے رکھے ہوندے نے، تے او جڑے ہفتہ مہینہ 6 مہینے سال بندے دے نال راندے نے نا، تے او بندے دیاں کچھ بولیاں سمجھن لگ پوندے نے، انہاں نوں بندیاں دے نال ایک انس پیدا ہو جاندا ہے، مانوس ہو جاندے نے۔ جڑے بندے نے پالے ہوندے نے پرندے، انہاں دا تے بندیاں دا آپس دے اندر ایک محبت والا حسن پیدا ہو جاندا ہے۔ تے اللہ تعالیٰ نے یہ حکم کیتا ابراہیم پرندے 4 لو تے انہاں نوں اپنے نال مانوس کر لو کہ انہاں نوں تواڈے نال پیار ہو جائے تے تانوں انہاں نال پیار ہو جائے۔ حضرت ابراہیم علیہ السلام نے 4 پرندے لے، مختلف پرندیاں دا ذکر ہے۔ راجے قول دے مطابق آپ نے جڑے 4 پرندے حاصل کیتے ہیں انہاں دے وچ ایک سی مور، دوسرا سی مرغ اور تیسرا سی کبوتر، چوتھے پرندے دا نام سی گدھ۔ یہ 4 مور، مرغ، کبوتر تے گدھ، یہ 4 پرندے حضرت ابراہیم علیہ السلام نے حاصل کیتے۔ انہاں نے اپنے نال ہلایا اور انہاں نے اپنے نال مانوس کیتا۔ جس وقت یہ مانوس ہو گئے تو میرے رب تعالیٰ نے پھر حضرت ابراہیم نو حکم فرمایا، توجہ ہے، محبت نہ بولو سبحان اللہ۔ سامعین کرام، میرے رب تعالیٰ نے فرمایا قال فخذ 4 من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا۔ میرے اللہ نے فرمایا اے پیارے ابراہیم انہاں 4 پرندیاں ہوئے اپنے نال مانوس کر لو۔ جدو حضرت ابراہیم نے 4 پرندیاں اپنے نال مانوس کیتا ہے، میرے اللہ نے حکم فرمایا جبل منہن جزءا، اے پیارے ابراہیم ہن انہاں 4 پرندیاں نو ذبح کرو، انہاں دی گردن تے چھری پھیر دیو، انہاں نو ذبح کرو۔ حضرت ابراہیم نے 4 پرندیاں نو ذبح کر دیتا ہے۔ ذبح کرنے تو بعد میرا اللہ نے حکم فرمایا اے پیارے خلیل اللہ ہونے نہ 4 پرندیاں دے سرے اپنے کول رکھ لو، باقی سارا دھاڑے انہاں دا آپس دے اندر قیمہ بنا لو۔ مور دا بھی قیمہ بن گیا ہے، ٹکڑے ٹکڑے ہو گیا ہے، گدھ دا بھی قیمہ بن گیا ہے، اے مرغ دا بھی قیمہ بن گیا ہے، 4 پرندیاں دا قیمہ بنا لو، انہاں نو بنا کے آپس دے اندر الٹ پلٹ کر دے، 4 پرندیاں دا قیمہ آپس دے اندر مکس کر دے، 4 پرندیاں دا قیمہ مکس کر دے، آپس دے اندر رلا ملا دے۔ یا اللہ ہون کی حکم ہے، میرا اللہ فرماتا ہے جبل منہن جزءا، ہونے نہ 4 پرندیاں دا قیمہ پکڑ کے اے اپنے دائیں بائیں اگے پیچھے جننے پہاڑ نے انہاں پہاڑاں دے اتے قیمہ بکھیر دے، انہاں دا کچھ حصہ گوشت دا اپنے سجے پاسے والے پہاڑاں تے رکھ دے، کچھ حصہ سامنے پہاڑاں تے رکھ دے، کچھ حصہ سامنے اپنے بائیں پاسے والے پہاڑاں تے بکھیر دے۔ حضرت ابراہیم نے 4 پرندیاں دا قیمہ پکڑیا ہے، انہاں پہاڑاں دے اتے بکھیر چھڑیا ہے۔ یا اللہ ہن کی حکم ہے، میرا اللہ نے فرمایا ثم ادعوهن یاتینک سعیا۔ اللہ تعالیٰ نے فرمایا اے پیارے خلیل تسی مینوں کیا سی، یا اللہ مردے کیویں زندہ کرے گا؟ اے ابراہیم ہن میں بھی کھان لگا ہن ذرا ویکھیا جے، ہن میں تانوں بھی کھان لگا
اے مردے کینے زندہ ہونے نے؟ یا اللہ کی حکم ہے۔ اللہ نے فرمایا پیارے ابراہیم انہوں آواز دے مور نو بھی بلاؤ، ایک کبوتر نو بھی بلاؤ، ایک گدھ نو بھی بلاؤ، اے مرغ نو بھی بلاؤ، یا اللہ انہوں بلاؤ۔ اللہ نے فرمایا سایا بلانا تیرا کام ہے، دوڑ کے ہونا پرندیاں دا کام ہے، بلانا تیرا کام ہے۔ انہاں دا کیما ہو گیا ہے، جسم میں جان کوئی نہیں، روح پرواز کر گئی ہے، سارے تھر تو جدا نے۔ حضرت ابراہیم دے کول چواں پرندیاں دا سر موجود ہے۔ اللہ فرما رہا ہے ابراہیم بلانا تیرا کام ہے۔ پتہ چل گیا ہے اللہ جنہاں نو طاقت دے رے، اللہ اپنے ولیاں نو طاقت دے رے، اپنے نبیاں نو شانہ دے رے، اپنے نبیاں دے صحابہ نو مقام دے رے۔ پھر اللہ حکم کرے بلان آرے اللہ دے نبی نے، آن آرے پرندے نے۔ پتہ چل گیا یہ دیسی دنیا نو سمجھانے آئے، اوے دنیا والے ہوئے بندے دی اپنی طاقت کوئی نہیں ہوندی، اللہ چاہتا ہے اے میرے بندے بلانا تیرا کام ہے، تیرے حکم دے مردیاں دا زندہ ہونا تیرے رب دا کام ہے۔ یہ دیسی سمجھانا چاہنے آئے۔ حضرت ابراہیم نے آواز دیتی ہے، اللہ قرآن چ بیان فرما رہا ہے، حضرت ابراہیم نے آواز دیتی ہے، جدو چواں پرندیاں نو آواز دیتی ہے، میرے اللہ نے ہوا نو حکم فرمایا ہے، او چواں پرندیاں دا گوشت ہے، پہاڑا تو بلند ہویا ہے، پہاڑا تو اوپر ہویا ہے، زمین تو جدا ہویا ہے، مور دا ایک حصہ اس پہاڑ تیرے، دوجا حصہ اس پہاڑ تیرے، میرے اللہ دا حکم ہویا ہے۔ حضرت ابراہیم نے آواز دیتی ہے، اے دوویں حصے آپس دے اندر جڑ گئے نے، ہر ٹکڑا جندے جندے جسم دا ہے اون دے نال رلدا جا رہا ہے، ملدا جا رہا ہے، جسم پورے ہو گئے نے، پر لگ گئے نے، سارے نال کوئی نہیں، چارے پرندے دوڑ کے آ رہے نے، چارے پرندے دوڑ کے آ رہے نے۔ میں سوال کرنا ہونا ہے انہاں پرندیاں نال اکھاں کوئی نہ آ، سر تے حضرت ابراہیم دے کوڑے دھڑ پہاڑاں تیرے، انہاں دے نال اکھاں کوئی نہ آ، انہاں دے نال کان کوئی نہ ہے، انہاں دے نال عقل تے دماغ کوئی نہ آ، کیویں پتہ چلیا ہے ابراہیم ادھوں بلا رہے نے، ابراہیم اس طرف آواز دے رہے نے، حضرت ابراہیم کیڑے پاسے کھڑے نے، وہ پرندیاں نو کون دسیا ہے، اے پرندیاں نو اکھاں کوئی نہیں، نظری کیویں آوندا پیا ہے، وہ پرندیاں دے نال کان کوئی نہیں، وہ سندے کیویں پئے نے۔ میں کیا سونیا ہے رب دنیا نو دس دیتا ہے، جے اللہ طاقت اپنے ولیاں تے نبیاں نو دتی ہوے، اے بلانا انہاں دا کام ہے، انہاں نو وکھانا بھی رب دا کام ہے، انہاں نو سنانا بھی رب دا کام ہے۔ پرندے دوڑ دے آ رہے نے، دوڑ دے آ رہے نے، آ کے حضرت ابراہیم دے کول چار سر موجود نے، چارے پرندے بھلے نہیں، اپنے اپنے سر دے نال لگ دے گئے نے، دھڑ سر دے نال لگدا گیا ہے، سر دے نال لگدا گیا ہے، اوتھے دانا چگنا شروع کر دیتا ہے۔ حضرت ابراہیم سمجھ گئے نے، یا اللہ تیرا شکر ہے میں اکھاں نال ویکھی بیٹھا ہے، کل قیامت نو مردے کیویں زندہ ہونے نے، یا اللہ تیرا شکر ہے جسم دے کتنے بھی ٹکڑے ہو جانے، یا اللہ جڑا عدم وچوں وجود چلیا سکدا ہے وہ رب مرن تو بعد زندہ فرما سکدا ہے۔ اللہ اکبر۔ رب تعالیٰ جل ذکرہ نے وکھا دیتا کہ مردے کس طرح زندے ہونے، اور صوفیاء کرام میں ایک بڑا پیارا نکتہ لکھ دیں، آپ فرما دینے ان چواں پرندیاں دے اندر ایک جڑا بندہ چاہتا ہے نا کہ انہوں نفس مطمئنہ دی دولت مل جائے،
نفس مطمئنہ ایسا نفس جن دے تے رب راضی ہوندا ہے۔ اللہ فرماندا ہے نا یا ایتھا النفس المطمئنہ، اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ آ اپنے رب دی طرف اس حالت وچ کہ تیرا رب تیرے نال راضی ہے تے تو اپنے رب نال راضی ہے۔ اے نفس مطمئنہ نو عظمت اللہ نے عطا فرمائی۔ اور صوفیاء کرام فرماندے نے اگر تہاڈا دل کرے، توجہ ہے، اگر تہاڈا دل کرے کہ سانو بھی نفس مطمئنہ دی دولت اللہ عطا فرما دے گے، اسی بھی ایتھا النفس المطمئنہ دے زمرے وچ آ جائیے، تے آپ فرماندے نے کہ چواں پرندیاں نو تسی بھی ذبح کرو، انہاں دی گردن تے تسی بھی چھری پھیرو، اللہ تانوں ہی نفس مطمئنہ دی دولت عطا فرمائے گا۔ سمجھا جے گل انہاں مطلب یہ نہیں کہ بازار لگے جاؤ تے چارے پرندے لے آؤ تے چھری پھیر دیو تے تسی سمجھو کہ بس نفس مطمئنہ مل گیا ہے، اللہ راضی ہو گیا ہے، نہیں، بڑی گہرائی والا نقطہ ہے، ضائع نہ کریا جے۔ آپ فرماندے نے ان دا مطلب یہ کہ انہاں چواں پرندیاں دے وچ نا ایک ایک بری عادت موجود ہے، توجہ ہے، انہاں چواں پرندیاں دے وچ ایک ایک بری عادت، بری خصلت انہاں دے اندر موجود ہے۔ مور دے اندر بری عادت یہ ہے کہ جدو مور اپنا حسن ویندا ہے نا تے اس ٹائم مور گھمنڈ کردا ہے میں میرے ورگا کوئی نہیں۔ جدو کبوتر پرواز کردا ہے نا بلندی تے جاندا ہے تو کبوتر اپنی بلندی تے غرور کردا ہے۔ گدھ دے اندر لالچ پایا جاندا ہے اور مرغ دے اندر کثرت شہوت پائی جاندی ہے، یعنی اینو حیا کوئی نہیں ہوندا، نہ حیا ان دے اندر پایا جاندا ہے۔ یہ چار عادتاں انہاں چواں پرندیاں دے اندر پائیاں جاندیاں۔ تو صوفیاء فرماندے نے جے تسی چاہندے ہو نا نفس مطمئنہ اللہ تانوں ہی عطا فرمائے تے اپنے اندروں مور والا گھمنڈ ختم کر دیو۔ جی مور اپنی خوبصورتی ویکھ کے گھمنڈ کردا ہے نا، اپنی خوبصورتی ویکھ کے، حسن ویکھ کے اس گھمنڈ تک پہنچ جاندے ہو کہ تسی بندے نو بندے ہی نہ سمجھدے۔ یہ گھمنڈ اپنے وچوں ختم کر دیو، گھمنڈ دے گردن تے چھری پھیرو۔ جدوں کبوتر وچ غرور پایا جاندا ہے نا بلندی تے جاندا ہے تے آپ فرماندے نے اے بندہ ہے مومن تیرے تے جدوں جوانی دے دن آوندے نے تے مڑ تیرے ورگا بھی کوئی نہیں ہوندا۔ گلیاں چرایاں تے چوکاں دے اندر کھڑا ہو گیا اپنی جوانی تو ضائع کرنا ہے، تو سمجھنا ہے بھائی نشہ پی لینا جوانی ہے، بندیاں نو کٹ پھنڈ لینا جوانی ہے، شراب دے 5-7 گلاس پی چھڑنا ہے جوانی ہے، زنا اور شراب نوشی دے عادت اپنا لینا یہ جوانی ہے، ساری رات نیٹ تے اپنی راتاں بسر کر چھڑنیاں یہ جوانی ہے، لوگاں دیاں ماواں بہناں بیٹیاں دیاں عزتاں نو پامال کرنا یہ جوانی ہے۔ فرماندے نے یہ جوانی نہیں، یہ جڑا غرور تیرے اندر آندا ہے نا پیسے دی وجہ تو، حسن دی وجہ تو، جوانی دی وجہ تو، بلندی دی وجہ تو، جدو تیری گردن سریا آ جاندا ہے یہ گردن چوں سریا کڈ تے اس غرور دے اوتے چھری پھیر۔ یہ چھری پھیرن دا مطلب ہے کہ تو کبوتر نو ذبح کر چھڑے۔ فرماندے نے مرغ دے اندر کثرت شہوت پائی جاندی ہے، اپنی جوانی دے عالم دے اندر لوگاں دیاں عزتاں پامال نہ کر، حیا کر، لوگاں دی ماواں بہناں بیٹیاں نو اپنیاں ماواں بہناں بیٹیاں سمجھ، یہ حیا پیدا کر، یہ شہوت والے گناہ دے اوتے چھری پھیر۔ اور چوتھی عادت فرمایا گدھ دے اندر لالچ پایا جاندا ہے، تو لالچ دے اندر براواں دیاں جائیداداں کھا گئے ہیں، ہمسایاں دے پیسے کھا گئے ہیں، لوگاں دی جائیداداں ہڑپ کر گئے ہیں، رشوت کھادی جانا ہے، سود کھادی جانا ہے، لوگاں دے پیسے نجائز طریقے نال 2 نمبری سود کاروبار دے نال 2 نمبری طریقے دے نال پیسہ ہڑپ کیتی جانا ہے، اس لالچ تے بھی چھری پھیر۔ فرمایا نہ چواں پرندیاں نو ذبح کرن دا مطلب ہے کہ مور والے گھمنڈ تے بھی چھری پھیر، کبوتر والے غرور تے بھی چھری پھیر، گدھ والا لالچ بھی اپنے وچوں ختم کر، گھمنڈ بھی ختم کر، اپنے وچوں غرور تے تکبر بھی ختم کر، اور اپنے وچوں گناہ والی عادت بھی ختم کر۔ یہ چارے عادتاں اپنے وچوں ختم تو کر دے، میرا اللہ تیرے نفس مطمئنہ دی دولت عطا فرما دے گا۔ پھر تہاڈی حالت اگر یہ 4 عادتاں اسی سارے اپنے وچوں ختم کر دئیے تو پھر انہاں لوگاں دے وچ ساڈا نام آ جائے گا جنہاں نو رب خود کہندا ہے اے میرے بندیاں آ جاؤ
اس حالت چ آ جاؤ کہ تہاڈا رب تہاڈے نال راضی ہے تو تسی اپنے رب نال راضی ہے۔ سامعین کرام، اس حالت دے اندر بندہ آ جاندا ہے، میرا اللہ فرماندا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ میرا اللہ فرماتا ہے اے نفس مطمئنہ آ جا، میں تیرے نال راضی ہاں، تو میرے نال راضی ہے۔ اے چار عادتاں ختم کر دیو اے نوجواناں، آج جمعے دے موقع تے اے پیغام سمجھ کے پلے بن لو، اپنے وچ غرور تکبر ریاکاری گھمنڈ لالچ ختم کر دیو۔ اللہ اپنے ولیاں دا قرب عطا فرمائے گا، اللہ خود کہے گا آ جاؤ میں تواڈے نال راضی ہاں، تسی میرے نال راضی ہو۔ گل تے ختم نہیں ہوندی، وادخلی فی عبادی، اللہ فرمائے گا آؤ میرے بندیاں وچ شامل ہو جاؤ، میرے بندیاں نال رل جاؤ۔ پتہ چلیا اللہ دے بندے او ہونے نے جنہاں نال اللہ راضی ہونا ہے۔ باقی تے میں ڈھانچہ بنیا ہوا ہے، اس ڈھانچے دا نام انسان نہیں، انسان او ہوندا ہے جن دے نال رب بھی راضی ہوندا ہے، آمینہ دے لال بھی راضی ہوندے نے۔ پھر اپنے بندیاں نال شامل کر کے اللہ دا قرآن کہہ رہا ہے فادخلی جنتی، میرے بندیاں نال رل جاؤ تے جنت وچ داخل ہو جاؤ، جنت وچ داخل ہو جاؤ۔ تساں دنیا تے اپنے وچوں عادتاں ختم کیتیاں نے، میں رب تواڈے نال راضی ہاں، نالے تانوں اللہ جنت عطا فرما دے گا۔ اے میرے سونا ہے اپنے وچوں لالچاں ختم کر کے آخر کے پیغام دینا چاہنا ہے، نہ اولاد وفادار ہوندی ہے، نہ دولت وفادار ہوندی ہے، نہ دنیا والے وفا کردے نے، نہ یار تے بیلی تے سنگی تے ساتھی وفا کردے نے، نہ چودھری تے سیاستدان جنہاں دے پیچھے لڑائیاں کرنا ہے نہ او وفا کردے نے۔ تے آئی تے اعظم چشتی نے بڑا جھنجھوڑیا ہے، ساڈے زمین نو جھنجھوڑ کے کہہ رہے نے اے دنیا والیا سن لے کسے نال وفا نہ کیتی، اے دنیا بے اعتباری کسے نال وفا نہ کیتی، اے دنیا بے اعتباری، ایتھے کسے دا محبوب ریانا نہ کسے دی سرداری، ایتھے کسے دے پیر نہیں لگے، سب ٹر گئے وارو واری، آزم تھے دل نہ لائی، آزم تھے دل نہ لائی، نہیں تیرو سے جاندی اللہ اکبر۔ اللہ تعالیٰ تو ان اور من عمل دی توفیق عطا فرمائے، سانو زندگی بندیاں آکن اللہ گزارن دی ہمت دے وے، اپنے وچ گناہ والی عادت اللہ ختم کرن دی سانو صلاحیت اور توفیق دے اللہ عطا فرمائے، اور نماز پنجگانہ پڑھن دی اللہ سانو سوچ اور سمجھ عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔